موسیٰ علیہ السلام کہنے لگی موسیٰ تیرا پڑوس چاہیے ہے، تیری گوانڈر بننا ہے، تے بننا بھی کتنے جنت ہے وہ کیسی شان والی بنتی بھی ہے. انہیں پڑوس دنیا تے نہیں منگیا، انہیں آخیا چاہیے بھی تیرا ہمسایا وا تے چاہیے بھی جنت ہے. دو چیزاں منگیاں، سمجھ آئی ہے؟ دو چیزاں منگیاں انہیں. ایک انہیں منگی حضرت موسیٰ علیہ السلام کی رقابت، آپ کی رفاقت، آپ کے قریب قربت چاہیے سی. ایک کیا مانگ لی میں نے قربت چاہیے تھوڑی قریب رہنا چاہتی ہیں، تو دوسرا جنت مانگ لی. سبحان اللہ. موسیٰ علیہ السلام نے کہ اللہ کی بات ہے کہ یا اللہ جنت بھی مانگ لی. سبحان اللہ. جی موسیٰ علیہ السلام اتنا بھی ہوں جدا اج دے جناب والا ایک سنگھ ہے، اگر اس طرح کی سوچ ہوتی تو سرکار فرما دے اللہ کی بارگاہ کہندا یا اللہ انہاں نوں کی کراں اے تے جناب شرک کرتے پھردے نے. موسیٰ علیہ السلام نے نہیں آکھیا بس اتنا عرض کیتی یا اللہ جنت مانگ رہی ہے. رب فرمایا دے دے. سبحان اللہ. رب فرمایا دے چھڑ. موسیٰ علیہ السلام نے فرمایا چل جنت دیتی. سبحان اللہ. موسیٰ علیہ السلام کے کول 12 قبیلے آئے، پانی چاہیے. موسیٰ علیہ السلام نے اللہ کی بارگاہ سے کہی یا اللہ اے قبیلیاں والے لوگ آ گئے پانی کا چشمہ لہدا لہدا منگدے نے. دل کا بیرمینی کا یا موسیٰ موسیٰ تیرے ہاتھ وچ کی ہے. سبحان اللہ. گل سمجھ آئی ہے؟ او جی اللہ نے محبوب نے جو جبریل کو کہا کہ جبریل ہے کہ یہ براج دی رات ہے کہ یہ دا پتہ سرکار جاننے نہیں سی. میں کہ پھر رب دے بارے تیرا کی خیال ہے؟ سبحان اللہ. رب فرمایا نہیں دل کا بیرمینی کا یا موسیٰ موسیٰ تیرے ہاتھ وچ کی ہے. رب کو نہیں سی پتا. عقل دے آنے ہر جگہ تے مصلحت ہوندی ہے. سبحان اللہ. تے رب نام پوچھدا تے ساڈے تک کیویں گل پہنچدی کہ اوتھے کی ہویا. سبحان اللہ. موسیٰ علیہ السلام نے عرض کی یا اللہ میرے ہاتھ وچ میرا عصا ہے عصایا. اللہ رب العالمین نے فرمایا اے کی ہے عرض کی عصا ہے جناب والا اپنی بکریاں ہاکنا وا جدوں میں سونا چاہنا وا تے ٹیک لگا لینا وا اینو لے اوڑنا وا یا اللہ جناب بڑے کام لینا وا. رب فرمایا میرے موسیٰ پتھر تے مارنا تیرا کام ہے، 12 چشمے جاری کرنا تیرے رب دا کام ہے. اچھا پتھر کی ہے مٹی کا ایک حصہ ہے نا جی. پتھر ایک مٹی کا حصہ ہے تے اے عقل تے منتی ہے نا کہ مٹی وچوں پانی نکلدا ہے. ایسے بھی بور کرنا ہے مٹی چ کرنا ہے، بور کرنا ہے مٹی چ کرنا ہے پانی نکل آتا ہے. تے کسے حد تک بندے دی عقل کام کرتی ہے کہ جناب وہ پتھر وچوں پانی نکلیا 12 چشمے نکل آئے. آپ نے آسا ماریا پانی دے چشمے جاری ہو گئے. سرکار فرمایا للو بھی تھوڑے وکھرے وکھرے تے جدوں آئے نا تیرے تے لجپال آقا دی باری. سبحان اللہ. بندے نوں دسن لگا کہ تو میلاد منایا کہ ضائع نہیں تیرا ہویا. سبحان اللہ. ایسے نبی دا میلاد منایا جدا موازنہ کرن دی آئیے تے 1,26,000 قوم پیش پیغمبر رسول نبی آپ دے نال رلدے ہی نہیں. سبحان اللہ. کیوں؟ اللہ فرمایا تلک الرسل فضلنا بعضهم على بعض. میں بعض کو بعض فضیلت دی ہے. اللہ فرمایا فرفع بعضهم درجات. لیکن کچھ ایسے نے جنہاں کو درجوں بلندی عطا ہے. سبحان اللہ. نبی کریم علیہ السلام دی بارگاہ صحابہ نے کہی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لشکر لے کے آ رہے ہیں. فرمایا سونے پسے کون ہے. سبحان اللہ. بلکہ آج دے مسلمان نال کافراں دا موازنہ کراواں کہ او کافر آج دے عقیدے نال چنگے سن. میرے آقا نے فرمایا اگر تسی تہم آکھاں کہ اوتھروں کوئی لشکر آ رہا ہے پرلے پاسے مان لو گے تے کافر آندے نے اسی مان لواں. سبحان اللہ. کون کہندے نے کافر. کافر کہندے نے اسی مان لواں گے تے اج کہندا ہے کہ انہاں دی آواز وچ پتہ ہی نہیں. کافر کلمہ نہیں سی پڑھیا کافر سن لیکن اس صادق الامین مانتے سن جانتے سن کہ سچا ہے. سبحان اللہ. ایماندار ہے سچا ہے کہ جھوٹ نہیں بول سکتا. تے آج کلمہ پڑھنے والا بھاجی کدھر ٹر گیا. میرے بھائیو اسلام
مسلمان یہ نہیں آتے کہ تھی کہہ کہ بس یہی گلا سوچی جو نبی جی نقش کہڑا کرنا ہے نبی جی کی کمی پیشی دکھانی لوگوں نبی جی کی کمی پیشی دکھانی پاکستان نا ایک مرتبہ 12 دن کا مناظرہ ہویا ایک پاسے نبی دیاں صفتہ بیان کرنا رہے سبحان اللہ ایک پاسے نبی دے نقش بیان کرنا رہے کلمہ اونا بھی پڑھیا تھے کلمہ اینا بھی پڑھیا 12 دن تک ایک مناظرہ چلتا رہا 11 دن ہر دن ایک علماء کرام وچوں عالم دین ہوندے سن مناظرہ کرتے سن حوالے دیتے جاندے سن دلیلاں دتیاں جاندیاں سن جدوں 12واں دن آیا نام پتہ کی آیا کدا نام آیا استاد العلماء حضرت علامہ مولانا مفتی محمد اشرف سیالوی صاحب سبحان اللہ رحمت اللہ تعالی علیہ آپ کا نام آیا تو 12ویں دن جواب آیا نا یا مجھے میں کہا مناظرہ ہے جی وہ ہے کرتے پہ تے تسی یہ کرنا ہے تو نہ کہ میں تے فیصلہ کر بیٹھا سبحان اللہ سمجھ نہیں جی آندی پئی تانوں جڑے جج بیٹھو تو سمجھ نہیں آندی پئی وہ ساری رات نبی وچ نقش لبدے رہندے نے اے جننے بھی آندے نے ساری رات سرکار دی صفتاں سناوا کرتے رہندے نے سبحان اللہ سمجھ ایتھے آ جان چاہیے نا سچ کون ہے تے جھوٹ کون ہے وہ جج کہہ لگے یار تے ساڈی گل سمجھ نہیں آئی کہ ایک پاسے نقش کڈن والے ایک پاسے صفتاں بیان کرن والے کلمہ انہاں نے پڑھیا کلمہ انہاں نے پڑھیا یہ تے ٹمبے کھان دے قابل ہیں جڑے آندے نے نبی نوں دیوار دے پیچھے دا پتہ کوئی نہیں تہاڈیاں شاناں تے کیا شان نے اپنے نبی دیاں شاناں بیان کر دیو وے سبحان اللہ آقا کریم اسلام غلامو علی نے نہیں کیا سنیا اوپر تے کدا پتہ ہے فرمایا علی جاؤ تسی لے کے آؤ میں کو ساتھ ہے کہ یا رسول اللہ میں حاضر سبحان اللہ میں جانا حضرت علی گئے حبشی غلام جا رہے ہیں سواری ہوتے مشکیزہ سی جا کے نا مولا علی فرمایا وہ علی کو جانتا نہیں سی دیکھیا نہیں سی تے انہوں نام سنیا ہے آپ نے فرمایا میرے آقا بلند دے سبحان اللہ کہنا کون آقا تو وجہ میرا محبوب نے ڈٹھا وہ جنہوں ایک کے چن شرماوے ادھی راتی دن چڑھ جاوے جیو مکھ تو نقاب ہٹا
चाल न चली जावे। वो कहता मेरे को इतना टाइम नहीं, अगर मैं लेट हो गया, मैं किसी यहूदी का गुलाम हूं, अगर मैं लेट हो गया फिर भी मार पवेगी, अगर पानी कम हो गया फिर भी मार पवेगी। कायनात ने फरमाया जिस दरगाह ते तेनू मैं लेके चला वा उत्थे कदी किसी दा नुकसान नहीं होया, ना किसी दा वक्त जाया होता है, ना किसी दी चीज जाया होती है। तेरा वक्त भी जाया नहीं होएगा, तेरा पानी भी जाया नहीं होएगा। कह लगा मैं नहीं जा सकता, फरमाया मैं तेनू लेके जावांगा, मेरे नबी दा हुक्म है। कह लगा तुसी कौन हो? आपने फरमाया मैनू अली कहते ने। सुभान अल्लाह। जदों नाम अली सुनिया ते कंबा लग पिया। कह लगा जी मैनू आखिया जे कुछ ना मैं टुर जाना वा। मेरे नबी दी बारगाह विच जदों आया है इन्हें आके जनाबे वाला सरकार दा मुखड़ा वेखिया। सुभान अल्लाह। इस सूरत नो मैं जाना था जानान के जान जहाना था सजरा खद रब दी मैं शाना था जिस शान तो शाना सब बढ़िया। सुभान अल्लाह सुभान अल्लाह। मेरे आका दी बारगाह विच आया हुण मुखड़ा वेंदा पिया वदुआ दा मुखड़ा है। सुभान अल्लाह। अलम नशरा दा सीना है, हामीम दे कुंडल ने माजा गल बसंद ने वेदा पिया एडा सोना कदी वेखिया नहीं। सुभान अल्लाह। तेरे नबी ने फरमाया बेलिया तेरे मस्कीदे दे विचों पानी लेना चाहने आ। मेरे आका दी बारगाह जल्द करदा है सोहणिया मैं यहूदी दा गुलाम हां, पानी कम हो गया यहूदी मारेगा, अगर मैं लेट हो गया यहूदी मारेगा। तेरे ते मेरे लाजपाल आका फरमाया असी तेरे नाल वादा कर रहे हां पानी भी कम नहीं होवेगा ते तू लेट भी नहीं होवेगा। पत्थर चो चश्मे जारी हो गए। पत्थर होता मिट्टी विचों, ओदी असल मिट्टी है ते ये बंदा सोचदा कि हां पत्थर से पानी निकल सकता है। और मेरे नबी ने फरमाया मशकीज़ा करीब का, मशकीज़ा करीब किया गया। सरकार ने फरमाया खोलो, खोलिया गया। वो अबशी गुलाम मेरे आका फरमाया वेख सुभान अल्लाह तेरा मशकीज़ा कितों का गेती भरया है। फरमाया इजाजत है तेरी। सुभान अल्लाह। वो आंदा जी इजाजत है। हुण सरकार दे मुखड़े ते वेखी जांदा है। सुभान अल्लाह। और लुटिया तो पहले गया तेरियां तक के अदा मैं मुरीद हो गई, तेरियां तक के अदा मैं मुरीद हो गई, साडा हज अकबर तेरी दीद हो गई। मेरे आका अलैहिस्सलाम ने चश्मे दे अंदर अपना जदुल्लाह फौकायदीन वाला हाथ रखिया। सुभान अल्लाह। तुम्हारे पास लाया जाए मेरे लाया जाए तो विचों खून निकलेगा, खून निकलेगा ना जी। मेरे आका ने ना चश्मे उस मशकीज़े उत्ते ना के दस्ते मुबारक रखिया ते इन्ना 5 उंगलियां विचों अंगुष्ठ मुबारक विचों चश्मे जारी हो। सुभान अल्लाह। हाले भी आना बशर है, हाले भी ना साढ़े गया सी ओदे अगे आ। नबी दे भी 2 हाथ, तेरे भी 2 ही आ, ओदा भी ब्याह होया मेरा भी ब्याह होया, फर्क तो कोई नहीं। मैं क्या तेरे हाथ जो गलाजत निकले। सुभान अल्लाह। ते नबी जो करम फरमाए ते जो चाहे भी जो चश्मे पानी दे चल पैन। सुभान अल्लाह। कोई यहूदी आंदा गुलाम कहंदा मैं वेंदा अपना कि ये की है। सुभान अल्लाह। सरकार फरमाया पानी पी लो, सारे शराब हो के पानी पीता हो। सहाबा कहंदे ने रब्बे काबा दी कसम है जिदे कब्जा कुदरत दे अंदर साडी जान है। सरकार ने फरमाया पानी पी लो। असी अपनी सवारियां नु पानी पिलाना शुरू कीता। याद रखो ऊंट जेड़ा है 10 दिन दा पानी सका कर लेंदा है। आप फरमांदे ने ऐसा सारियां सवारियां नु पानी पिलाया, सारे नु शराब कीता।
میرے نبی نے فرمایا سارے اپنے اپنے مشکیزے بھر لو. اسی اپنے اپنے مشکیزے بھر لے. سرکار نے دستے مبارک اٹھایا فرمایا یہودی جو حبشی غلام دیکھ لا تیرا پانی پورا ہے. سبحان اللہ. وہ جناب والا کمال دیکھ کے انہوں نے آکھے گی میرا تے ایک مشکیزہ ہے نا کئی مشکیزہ پانی پی لیا ہے, کئی مشکیزہ پانی نہ نہا لیا ہے, کئی مشکیزہ نہ بھر لے نے تے مشکیزہ میرا ہے. آپ فرماتے نے انہیں جناب والا کول آ کے ویکھیا تے آندا ہے سونے میرے مشکیزے جو ایک قطرہ بھی نہیں کٹیا. غور کر مسلمانہ. ادھر جناب موسیٰ علیہ السلام پتھر دے آسا مارن دے 12 چشمے نکلتے نے. ادھر میرا نبی کرم فرمائے دے ہتھاں وچوں چشمے جاری ہو جان. سرکار دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں ہن اگے کی ہویا حبشی غلام نے جناب مشکیزہ بند کیتا سواری دے رکھیا واپس جان لگا. میرے نبی فرمایا غلامہ ساڈے کم آیا ہے نام نہیں ہو لینا. سبحان اللہ. یعنی کوئی کام آوے نا تو انہوں نام دینا میرے نبی کی سنت ہے. سبحان اللہ. انعام نہیں ہو لینا. انہیں موڑ کے آگے کیا دیکھیں دیر سے کیا حال آیا ایرہ انعام. سبحان اللہ. ایرہ انعام کائنات سے اتنا نام نہیں ہوئے گا جس طرح یہ دے گا کہتا جی چاہیے ہے. سبحان اللہ. سرکار بابا لیڑے ہو میرے آقا نے جلود اللہ فوق آئیتی والا دستے مبارک دے رہا. سبحان اللہ. حدیث نہ ہوئے تو میں مجھ رہا ہوں. جی ہون بھی تو آگے ایسی بھی ہوتے لگے تھے وہ ساڑھے لگا ہے لیکن سوچنا چاہیے تھا جناب کہ کتے نہ کتے تکم جو فرق ہے. نبی اکرم علیہ السلام نے فرمایا قریب آؤ قریب آیا. میرے آقا نے نکال کے دستے مبارک پھیرے آؤ. سبحان اللہ. وہ آندا ہے میرے چہرے پہ دستے مبارک پھیرے آؤ تے انج لگا میرے اندروں شے نکلی. سبحان اللہ. میں جو ہولا ہو گیا ہن مینوں نہیں پتہ کرنا ہویا کی ہے. انہوں دا چہرہ 14 رات دے چاند کی طرح چمکن لگ گیا. سبحان اللہ. قرآن کا کالا سی نا افشی سی وہ گھر گیا یوگی کا دروازہ نے کھڑکایا. یوگی باہر آیا کہ ہاں کی گل ہے. سبحان اللہ. قرآن طرح انہیں نام والا نیڈ کی طرح کی گل ہے میں تیرا غلام ہاں. سبحان اللہ. انہیں آگا ایڈا سونا دے میرا غلام ہے ہی کوئی نہیں. سبحان اللہ. کیا کہ انہیں آگا ایڈا سونا غلام دے میرا ہے ہی نہیں. سبحان اللہ. آقا میں نے لوگ گلہ کر دے کالیا کروڑے پرانے تیرا رنگ کی جاندہ ہے وہ کہتا میں لوگ گلہ کر دے ہوں پسند دے یہ میرا مالک آندہ ہے میرے کا سونا تے ہے ہی کوئی نہیں. سبحان اللہ. انہیں آگا میرا سواری کی دی انہیں کا سواری میری انہیں کا مشکیزہ کی دی انہیں کا مشکیزہ میرا ہے. انہیں آگا میرا ماں بلا اپنی ثبوت دیتے انہیں وہ کیا لگا تینوں پڑھی کی ہے تیرا جڑا ہے 14 رات چاندی طرح چمک رہا ہے. انہیں آخیا کچھ نہ کچھ آج میں ایک ایسا مکڑے والا وے کے آئی. میرا دل گواہی دیتا ہے رب نے نظر بنایا کوئی نہیں ہوئے گا. بندہ ہویا کہ انہیں سارا واقعہ بنایا انہیں کہ بس انہیں اپنے دستے مبارک میرے چہرے سے پھیرے نے میں انج لگا جی میں میرے اندروں کفر نکل گیا. میں دیولا دیوانہ ہو گیا. انہیں آکھیا جیدے ہاتھ ویچے نہ کمال ہے وہ دی زبان ویچے کنہ کمال ہوئے گا. تیرا کی خیال ہے اتھے ہی ہونگے کہنے لگا حلیم کو چاوے باندھے بیزن ایدہ مطلب ہے حالے اتھے ہی ہونگے او یہودی اندھے چل میرے غلام میں لے کے چل میں جانا چاہنا وہاں ان جناب والا میرے آقا دی بارگاہ وچ حبشی غلام اپنے مالک نو لے کے آ رہا ہے. میرے نبی نے فرمایا صحابہ لگ رہا ہے وہی غلام آ رہا ہے. سبحان اللہ. اور او جناب والا حبشی غلام آگے اگے مالک پیچھے پیچھے میں جدو دی نظر پئی وچ مکھڑے دے جدو مکڑے دے نظر پئی ہن جناب سرکار دے قریب پہنچیا سکتا تاری ہو گیا. ہن ویکھی جاندا ہے سبحان اللہ. ہن تک کی جاندا ہے مولا علی فرماتے میں قریب گیا میں کہا کی پیا وینا سبحان اللہ. او دا کیویں مکڑے تو نظر ہٹاواں سبحان اللہ. 12 ربیع الاول دن میں تھوڑا جذبہ ویکھیا اللہ دی قسم میرا دل خوش ہو گیا. میں دل چ دعا کیتی یا اللہ
عجیب دی گل ہے یہ کلمہ پڑھیا جیدہ وہ دے واسطے پہ یہ گلہ سوچنا ہے اے جامعہ مسجد غوثیہ دے اندر بیٹھنے والے آتے نے سب سے اولا والا نبی سب سے اولا میں کیا بولا تو اپنا عقیدہ چھاڑ میرے بچے کو آگے کچھ لائدہ عقیدہ کیا یہ بھی آگے گا سب سے اولا پیغمبر رسول سارے عرفات آلہ نے پر گئے نبی دی کیا بات سبحان اللہ تکبیر اللہ رسالہ حضرت مصطفیٰ حیدری میرے بزرگوں میرے بھائیوں اگر ایمان بچانا